بھی لکھ دینے اور محدث ابن جوزی رحمت اللہ علیہ البر وسیلہ لکھ دینے کہ حضرت موسیٰ کلیم علیہ السلام ملک انطاکیہ تو ملک شام دا پیدل سفر فرما رہے پہاڑا میں جائے کہ اللہ دے نبی نو تھکاوٹ ہو گئی وَقَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا اللہ نے کلام کی ترز کی تھی الہ العالمین تیرا نبی تھک گیا میں سواری عطا فرما اللہ کریم نے فرما کہ موسیٰ کلیم اس پہاڑی بھی اونٹ چلے جاؤ ایک میرا ولی بیٹھا ہے درویش بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو کلیم میرا بانی فرما دے جدو میں پہاڑی دے پیچھے گیا تے جا کے دیکھا ایک ولی بیٹھا ہے اکھیاں بند نے تسبیح پہ پڑھ دے الٹی ہی چال چلتے ہیں دیوان گان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اللہ دے ولی نے اکھیاں بند کیتیاں اسا دنیا دارہ نے وکھنا ہوئے اکھاں کھول کے وکھنے اللہ والے وکھنا ہوئے تے اکھ بند کر کے وکھنے اللہ دے نبی موسیٰ کلیم اس بابے دے قریب جا کے فرمان لگے بابا جی السلام علیکم تسبیح پڑھ دیا بابے نے اپنی آنکھ کھول کے نبی وال وکھیا تے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور بیٹھ جاؤ آپ کے بیٹھ گئے تھے بابا اکھیاں بند کر کے پھر تسبیح تے ذکر اذکار پہ کر دے تے حضرت موسیٰ فرماتے نے میں سوچیا اے بابے نو میں پہلی بار ملیا نو میرا نام کنے دسے تے بابا حضرت موسیٰ وال ویکھ کے کہنے لگا جڑا تہانوں میرے کول بھیج سکدا ہے مینوں تہاڈا نام بھی دس سکدا ہے اتنا کہہ کے بابا پھر اکھیاں بند تے تسبیح پڑھ دے اللہ دے نبی کلیم فرماتے نے میں دائیں بائیں لیندا چڑھدا دکھن پہاڑ دیکھیا اتھے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی بستی شہر کوئی نہیں یہ بابا سواری کتھوں لے آ کے دے گا تے بابا پھر تسبیح پڑھدا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے پنڈ نہیں تہانوں تے سواری چاہیے تھی نا آپ فرماتے نے اینا کہہ کے بابے پھر رکھیے بند پھر تسبیح پہ پڑھ دے تے حضرت موسیٰ فرماتے نے میں سوچی پہ گیا بابا میرے دل سے جھاتیاں پہ مار دے اے ولی کے میں نبی علماء تشریف فرمانے نبی نو ولی دے بوئے جان دی لوڑ کوئی نہیں پر قرآن گواہ اللہ نے حضرت موسیٰ علیہ السلام نو خضر علیہ السلام کو بھیجے اللہ کہتے موسیٰ نے اس ولی کو بھیج رہے نبی نو ولی دے بوئے جان دی لوڑ نہیں مگر نبی دا عمل امت واسطے راہ عمل ہو دے اللہ دسنا چاہتا کہ امتوں نو خبر ہو جائے کدے حیاتی چ اوکھا بھارا ویلا آ جاوے پھر انہاں دے بوئیاں تے ہونا جڑے ویرانیاں چ بیٹھ کے میرے نال یاری لائی بیٹھے نے پھر انہاں والیاں دے دروازے تے ہونا بھاویں او بڑا بھائی ہوے یا کوئی بھی داتا دی حجویری دا گھر ہوے انہاں دے دروازے تے آنا ہے جنہاں نے ویرانے چ بیٹھ کے مالک نال یاریاں لائیاں اللہ کریم دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام فرماتے نے بابا میرے دل چ جھاتیاں مار گیا سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اتقوا فراست المؤمن فَإِنَّهُ يَنْظُرُ بِنُورِ اللَّهِ نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دیو رب دے نور نال ویکھدا ہے ہن میرا دل کردا میں دا ترجمہ پہلے پیر باہو کولو کروا کے آواں جن میرے نال چلنا بولے دلا جا سبحان اللہ تسی ویسے میرا مشورہ ہے کہ سبحان اللہ گھر جا کے ایک باری ضرور بولے آ جائے صدقے جاواں ایڈے ٹھنڈے موسم چڑی ٹھنڈی سبحان اللہ وارا نہیں کھاندی میں تھوڑے مزاج دے مطابق گفتگو کرنی ہے اونچا بولو سبحان اللہ میں لے چلا تانوں تصور اور تخیل چ بابے دے دربار تے عارفان سلطان نے فرمایا چشم تیرا اے جنا دے دیدے چشم تیرا اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے ہیں بابا جڑے بلے یادی الہی تو کھارے گویا بابے نے عرض کی دی نبی اللہ سواری آ جائے
باپ نے فرمایا بابا سواری آ جائے. حضرت موسیٰ فرماتے نے باپ نے آسمان بل ویکھیا ایک بندہ دا ٹکڑا فضا چ اڑدا جا رہا. بابے نے اس بندہ دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا تے کہن لگا زمین تے آ جاؤ. اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں ویکھ کے حیران رہ گیا. بابے نے انگلی دا اشارہ کیتا بندہ دا ٹکڑا زمین تے آ کے گھوڑے دی شکل بن گیا. رو کے بابا ذکر دا نبی اللہ تے جو سواری آ گئی ہے. اللہ دے نبی فرماتے نے مینوں کہنا تے بھول گیا. فرمان لگے بابا میں نبیاں تو ولی ہے. دس کنیاں کو راتا جا کے بیٹھا ہے, کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کیتی بیٹھا ہے, کنے کو سجدے عبادت کیتی بیٹھا ہے. اللہ تیریاں نعمتاں دا سمانا تو بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا ہے. بابے دیاں چیخاں نکل گئیاں, ہاتھ جوڑ کے عرض کردا نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے, نہ میریاں تسبیحاں دا کمال ہے, نہ میریاں راتاں دے جگراتیاں دا کمال ہے. بابا دس شانہ کتھوں لئیاں وانی. عرض کردا نبی اللہ جدوں میں جوان ہویا میری وڈیری جی ماں بیمار ہو گئی. سونے میں کچھ نہیں کیتا, 20 سال اپنی ماں دی خدمت کردا رہا. میں 20 سال اپنی ماں دی خدمت کردا رہا. عرض کیتی سونے جڑ ویلے ماں دا آخری ویلا آیا میری ماں نے مینوں بلایا کہن لگی وے پتر آیا جا ذرا جاندی واری ماں دے سینے نال لگ جا. سونے میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا تے ماں جفا مار کے کہن لگی نیلی چھت دے مالکا میں ٹر چلی اپنے پتر دے بڑا راضی چلی. یا اللہ میرے بعد کسے ماما بالیاں دعاواں نہیں دینیاں, میں جاندی واری پتر نوں کوئی دعا دینی آ. یا اللہ 20 سال بیمار رہی میرا پتر میریاں خدمتاں کردا رہا ہے. یا اللہ جو منگدی رہیاں دیندا رہا ہے, جو کہندی رہیاں مندا رہا ہے. ماں دعا کردی ہے میں تے ٹر جانا ہے. یا اللہ میرے جان دے بعد جویں اے میریاں مندا رہا ہے تو اے ویاں مندا